پھر رو کے کہے گا یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول، اے کاش میں اللہ تے اللہ دے رسول دے فرما برداری کیتی ہوندی، کاش اسی انہاں دی مننی ہوندی، کاش اسی انہاں دی شان مننی ہوندی۔ نہیں اچھی بن دی ہے سبحان اللہ۔ کاش اسی اطاعت کیتی ہوندی مصطفیٰ دے محبوب نے کیا ہے تیانوں پردہ کرواؤ، اساں نہیں کروایا۔ اے انہوں گلاں نے جیڑیاں ذرا ہے تے سخت نے، پر میں کرن لگا، پر میں کراں کی؟ جے میں تے ڈنڈی ماراں گا نا ممبر تے بیٹھ کے، رب مینوں ڈنڈا مارے گا، میں نہیں لکا سکدا۔ رب دے محبوب کیا پردہ کرواؤ اپنیاں بیٹیاں نو، پردہ کراؤ اپنیاں بیویاں نو، پردہ کرواؤ اپنیاں پہنا تے ہمشیراں نو۔ یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن، پردہ کرواؤ، اساں نہیں کروایا۔ جے کسے مولوی بیچارے نے اپنی بیوی نو ٹوپی برخا جڑا پرانے وقت دا سی پوا چھڈیا تے اسی دوروں کھڑے ہو کے کہندے ہیں مولوی پرانے زمانے چ ورے ہوئے نے، انہاں نہیں نکلنا۔ سجنا ایک گل یاد رکھی، میدان محشر دے اندر تیرا سر چکیا ہوئے گا، مولوی دا سر اٹھیا ہوئے گا، کیونکہ انہیں محبوب دی من کے اپنی بیٹی نو پردہ کروایا ہے۔ ایک پھل لیتا تسی انہوں ننگا رکھ دیو، ایک پھل نو تسی ٹک کے رکھ دیو، تے دیکھ لینا گندیاں مکھیاں کدے والاندیاں نے۔ آپ ویکھ لینا رب سانو عقل تے شعور دیتا ہے۔ دودھ پیا ہوئے نا، ماں کہندی ہے تیے ٹک دے کوئی چیز نہ پہ جائے، ہن ایک ننگا چھڑ دے، ایک نو ٹک دے، جیرا ٹکیا ہوئے گا وہ بچ جائے گا، جیرا ننگا پیا ہوئے گا انہوں کتے بلے منہ مار جان گے نا۔ صحیح کہہ رہے ہیں یا غلط کہہ رہے ہیں؟ اللہ فرماندے نے جے ساڈیاں من کے تو اپنیاں تھیاں تے بہناں نو پردہ کروایا ہوندا، تیریاں عزتاں سلامت رہندیاں، تیریاں شاناں سلامت رہندیاں، تیرا مان سلامت رہندا، تیریاں عصمتاں سلامت رہندیاں۔ اج کہہ کے ویکھ لو اماں، میں اپنی شادی دے کوئی باجا تے بینڈ نہیں لے جانا، میں کوئی مہندی نہیں کرنی، میں کوئی رسم و رواج نہیں کرنی، تے بڈیاں اٹھ کے کہن گیاں او بڈیاں جنہاں دیاں قبراں وچ لتاں نے کل نہیں تے اج ٹر جان، تے سر پلا چوکے کی کہن گیا لے تو جانج لے جانی ہے کہ تو جنازہ لے جانا ہے؟ کہہ کے ویکھ لا اللہ انہاں بڈیاں دا بھی انہاں بھلا کردا ہے، اے سیدھیاں ہو جان تے گھر دے ادھا ماحول سیدھا ہو جاندا ہے۔ ادھے عقائد نظریات انہاں دے غلط نے، انہاں بڈیاں دے ہفتہ جمعہ کہندے نے نا 8 دن ویاہے ہوئے نے پتر نو، کوئی ہوئی امید کہ کوئی نہ، میں تو کہندا دوجی شادی کر لے، یہ جو نہیں ہونی بھی تو رب ہے۔ 90 سال زکریا انتظار کر سکتا ہے تو 2 سال نہیں کر سکتی؟ باہر آن والیاں محلے چوں آن والیاں برباد کر چھڑ دیا نے زندگی آن والے جوڑے دیاں، آن والی بچی دی زندگی تباہ کر چھڑ دیاں۔ بار بار آ کے اندی ماں نو پوچھن گیا کچھ ہویا، کوئی امید ہوئی کہ نہیں ہوئی، بھی کچھ ہوئی کہ نہیں، بھی توں کر لا تینوں موت پئی ہے، توں دوجے والے نگاہ کیوں لائی بیٹھی ہے، تیرے چ ہمت نہیں، کیوں زندگی برباد کر دیو؟ تے اوہی جی اگوں جی سس ہوندی ہے جڑی پتر دا دماغ خراب کرنا شروع کر دیندی ہے۔ لڑکیاں دے اختیار وچ ہوندی نا اولاد، لڑکیاں دے عورتاں دے یا بندیاں دے اختیار وچ اولاد ہوندی، انساناں دے اختیار وچ اولاد ہوندی تے پاک پتہ دے گدی نشین 4 شادیاں کر کے بھی اولاد تو محروم نہ رہندے۔ کی وجہ؟ 4 شادیاں حضرت نے کیتیاں نے، اولاد نہیں رب نے دتی، کی وجہ؟ دین والا کون ہے؟ بولو بھائی، اللہ نہ بڑھیاں دا بھلا کرے، انہوں نے معاشرہ خراب کر چھڑے ہیں۔ سننے نے بی بی فاطمہ دے معجزے، جو خرافات نے نا جی بڑھیاں تو سن لو۔ اللہ ماں فرمائے گھر دے اندر سب تو غلط قرآن مجید بڑھیاں پڑھ دیاں، یہ بھی تسی میری گل یاد تسی سن لینا جا، بڑھیاں دے پڑھائے ہوئے قرآن مجید بچے نو نا کوئی صحیح نہیں کروا سکتا۔
کوئی قاری ہوئے تے کروا جائے جنہوں نے بڑھیاں کو سکھیا ہے قرآن. اتنے غلط الفاظ، اتنے غلط عقائد. میں تانوں برکت واسطے ممبر رسول تے بیٹھ کے کہنا، برکت واسطے صرف بسم اللہ الرحمن الرحیم لکھ کے تویز دینا. جا کے ذرا بیڈ دے تھلے دینا، ٹو چکے نا بیڈ دے تھلے رکھ دینا تے اما نو پوچھ لینا آپ ہی تویز کٹ کے، اما جی یہ تویز تسی رکھے؟ انہیں پلا کی کہنا، لے آوے مینوں پھرا، میں بابے نو ویکھ کے آندی تیرے تے کسے کالا جادو کر چھڈیا. اتنے عقائد و نظریات غلط. پھر کہندے گھر چ برکت نہیں آتی. تے آنی کتوں جدوں اسی دوجیاں دا جینا حرام کر چھڈیا، آن والی نوہ دا جینا حرام کر چھڈیا، وہ پتر دی زندگی حرام کر چھڈی ہے، نہ وہ کمان جوگا رہ گیا، نہ باہر جان جوگا رہ گیا. آندا ہے تے اولاد دا پوچھدی ہے، جاندا ہے تے اولاد دا پوچھدی ہے. تو ٹھیکیدار بن گئی ہے. تو دس تینوں اولاد کنے دتی ہے؟ اولاد دین والا کون ہے؟ بولو بھائی. اولاد دین والا اللہ ہے. ساڈے وڈے بھائی مولانا عمر نعمان صاحب نو 8 سال تو بعد اللہ نے بیٹی دتی ہے. سبحان اللہ کہہ دیو. 8 سال تو بعد انہوں نے لوکاں کیا ہے؟ اپنیاں ہی کیا ہے شادی ہور کر لا، کہ وہ پتر بھی دیوبندیاں دا ہے نا. انہوں نے کہا میں ہور کر لینا جی اللہ نے اندر چوں بھی نہ دیتی. پھر بھئی اللہ وارث ہے بھی یہ دی تو وارث ہے، جی گھر آئی ہے وہ تو وارث ہے. اللہ دیندا ہے. تے عقیدہ غلط نہیں ہونا چاہیے، یاد رکھنا. تے کی کہندے ہیں؟ یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول. کاش اسی رب دے رسول دی فرما برداری کیتی ہوتی. تے اج اسی رول دینا ہو، اج اسی پچھتان دینا ہو. اج ساڈے کول پچھتان تو علاوہ کچھ رہا ہی نہیں. کاش اسی بے حیائی تو باز آ جاندے. اسی محبوب دی اطاعت کیتی نہیں، اسی محبوب دے نام دی سبیل لائیے، اسی دودھ دی سبیل لائیے لیکن اندر پانی پا کے. اسی محبوب دے نام دی سبیل بھی لائیے تے اسی ملاوٹ تو پاک نہیں لا سکے. اسی محبوب دے نام دا لنگر پکائیے تے او دی ملاوٹ کر چھڑ دے. اللہ اللہ. یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول. کاش اسی رب تے رب دے رسول دی اطاعت کیتی ہوندی. جے چاہندے ہو نا کہ رب کہے جب بھج کے جنت وچ وڑ جا، سبحان اللہ کہہ دیو، بھج کے جنت وچ وڑ جا. تے پھر سجنا یاد رکھی رب نو مننا پائے گا تے مصطفیٰ نو مننا پائے گا. تے جو یہ کہے نا میں رب نو من لیا تے مصطفیٰ نو من لیا، اور مینوں کسی چیز دی ضرورت نہیں، وہ بھی غلط فہمی وچ ہے. رب نو مننا پائے گا، رب دے محبوب نو مننا پائے گا، محبوب دے یاراں نو مننا پائے گا، محبوب دے یاراں نو مننا پائے گا، محبوب دی آل نو مننا پائے گا. اوے جس آل دے ذکر تو بغیر تیری نماز نامکمل ہے، اس آل دی محبت تو بغیر تیرا ایمان بھی نامکمل ہے. نہ پڑھ تو نماز دے اندر محمد مولا آل محمد، نہ پڑھ. تینوں مولوی گربان تو پھڑ کے پڑھواندے، نہ پڑھ تو. جے تو پیو دا ہی نا پھر وعلی آل محمد کیا بغیر اپنی نماز قبول کروا کے دکھا. جنی دیر تک آل نو نہیں نہ من سی نماز قبول نہیں ہے. یہ گل یاد رکھی. نبی نو بھی مننا پائے گا تے آل نو بھی مننا پائے گا. تے کی کہنے لگا کاش اسی اطاعت کیتی ہوندی. سبحان اللہ کہہ دیو. کنی آرزو ہو گئیاں.